ہن میں بلا تاخیر دعوت خطاب دینا وا ساڈے وزیر آباد تو آئے مہمان خطیب پاکستان محترم جناب حضرت مولانا پروفیسر قاری عدیل احمد گرگاچی صاحب حفظہ اللہ تعالی اور تو صاحب آپ کے سامنے مفصل خطاب فرماندے نے محترم جناب حضرت مولانا پروفیسر قاری عدیل احمد گرجاکی صاحب حفظہ اللہ تعالی انہاں دی آمد تو قبل ذرا اپنی بیداری دا ثبوت دو نعرہ تکبیر نعرہ تکبیر شان مصطفیٰ شان صحابہ جمعیت اہل حدیث پاکستان السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ الحمد للہ وکفا والصلاة والسلام على عباده الذين اصطفى اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه بسم الله الرحمن الرحيم إن الذين قالوا ربنا الله ثم استقاموا فلا خوف عليهم ولا هم يحزنون سامعین محترم، اللہ ذوالجلال والاکرام دی حمد و ثنا تو بعد
ہر قسم دی حمد و ثنا آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مبارکت صاحب و عزیز ساتھیو، آج دی اس قرآن و سنت کانفرنس دے اندر میرے ذمے جو عنوان لگایا گیا ہے، اللہ دی توفیق اور دی مدد دے نال میں تواڈے سامنے اس عنوان دے تحت چند معروضات اور گزارشات پیش کراں گا۔ اللہ کو دعا ہے کہ اللہ مینوں حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے، اور مینوں اور توانوں ساریاں نوں سن سنا کے اپنے اعمال دی اصلاح کرن دی بھی توفیق عطا فرمائے۔ میرے ذمے جو عنوان ہے، نبی علیہ السلام دے صحابہ نے اسلام دی خاطر، اللہ دے دین دی خاطر، رب دی توحید دی خاطر کتنیاں کو قربانیاں دیتیاں۔ اس بات دے اندر کوئی شک و شبہ نہیں کہ آج اگر ساڈے تک اللہ دا قرآن اور آمینہ دے لال علیہ السلام دے فرامین پہنچے نے، انہاں نوں ساڈے تک پہنچان والے اگر ہیں تے میرے پیغمبر علیہ السلام دے صحابہ نے، صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین نے اللہ دے دین دی خاطر اپنے گھر چھڑ دیتے، رب دے دین دی خاطر اپنے وطن چھڑ دیتے، اللہ دے دین دی خاطر اپنے کاروبار چھڑ دیتے، اللہ دے دین دی خاطر اپنے رشتہ دار عزیز و اقارب چھڑ دیتے، اللہ دے دین دی خاطر دنیا چھوڑ دیتی، اور رب دے دین نو لے کے مشرق اور مغرب اور شمال و جنوب دے اندر چلے گئے، اور جگہ جگہ تے اللہ دا دین جا کے پہنچایا۔ مدینہ المنورہ جتھے میرے پیغمبر علیہ السلام نے اسلامی حکومت دا نظام قائم کیتا، اس مقام تے جتھے میرے پیغمبر علیہ السلام دے کول ہزاراں دی تعداد دے اندر صحابہ کرام موجود نے، لیکن آپ علیہ السلام دی وفات تو بعد مورخین نے لکھے ہے کہ مدینے دے اندر تقریباً 10,000 صحابہ دیاں قبراں نے۔ کنے ہزار؟ تقریباً 10,000 صحابہ دیاں قبراں نے۔ تے کیا صحابہ صرف 10,000 ہی سن؟ نہیں، باقی کتھے گئے؟ اور تاریخ دے اندر لکھی ہے ساڑھے سندھ تک، بلوچستان دے علاقے، سندھ دے علاقے، سرحد دے علاقے، ایتھوں تک صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دی آمد تاریخ میں موجود ہے کہ ایتھوں تک صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین پہنچے۔ انہاں اپنے گھر چھوڑ دیتے، انہاں اپنے وطن چھوڑ دیتے، انہاں اپنے عزیز و اقارب چھوڑ دیتے، اور اللہ دے دین دے غلبے دی خاطر پوری دنیا تے نکل پے۔ آج اگر ساڑھے تک دین پہنچے
تے صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دیاں قربانیاں دی وجہ تو پہنچے ہیں۔ صحابہ کرام نے اسلام واسطے بڑیاں قربانیاں دیتیاں، اپنیاں جاناں دیاں قربانیاں، اپنے مالاں دیاں قربانیاں، اپنی عزت و آبرو دیاں قربانیاں، اپنے علاقے وطن گھر-بار دیاں قربانیاں، اور اونا دیاں سیرتاں یہ دس دیاں نے کہ اسلام قربانیاں مانگ دے۔ اسلام تے اگر تسی چلنا چاندے ہو تے پھر توانو قربانیاں دینیاں پہن گیاں، اپنی خواہشات دیاں قربانیاں، اپنے غلط نظریات دیاں قربانیاں، اپنی غلط سوچ دیاں قربانیاں۔ اللہ مینو توانو اپنے رب دے خالص دین واسطے سب کچھ قربان کرن دا جذبہ رکھن دی توفیق عطا فرمائے۔ اے جیڑی میں آج شروع دی اندر پڑھی ہے نا، یہ دے اندر بھی میرے رب نے اپنے نبی دے صحابہ دے ایسے کردار والی اشارہ فرمایا ہے، اور کی اشارہ کیتا ہے؟ فرمایا ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا فلا خوف علیہم ولا هم يحزنون اولئک اصحاب الجنہ خالدین فیہا جزاء بما کانوا یعملون۔ رب کی فرماندے نے اے اپنے نبی دے صحابہ دی گل رب بیان فرما رہے نے، فرمایا ان الذین قالوا ربنا اللہ، او لوگ جنہاں نے آکھیا کہ ساڈا رب اللہ، جنہاں نے اپنے رب دے توحید دا اعلان کیتا، جنہاں اپنے رب دی ربوبیت دا اعلان کر دیتا، جنہاں اپنے رب نو رب کیا، ثم استقاموا پھر او دے تے ڈٹ گئے، انہاں نو تکلیفاں بڑیاں آئیاں، انہاں نو مصائب بڑے آئے، انہاں نو پریشانیاں بڑیاں آئیاں، انہاں نو دکھ بڑے آئے، پر انہاں دا ایمان متزلزل نہیں ہویا، انہاں دے قدمہ دے اندر لغزش نہیں آئی، انہاں دی توحید دے اندر فرق نہیں آیا، انہاں میرے پیغمبر علیہ السلام دی رسالت دا دامن نہیں چھڑیا، انہاں اللہ دے دین دا دامن نہیں چھڑیا، بلکہ ثم استقاموا جنیاں انہاں نو تکلیفاں ہوندیاں گئیاں، انہاں دا ایمان ہور مضبوط ہوندا گیا، جنیاں انہاں نو مصیبتاں ہوندیاں گئیاں، انہاں دا ایمان ہور وددا گیا، جنیاں انہاں نو آزمائشاں ہوندیاں گئیاں، انہاں دا ایمان ہور وددا گیا، تے پھر میرے رب نے انہاں دی عظمت نو بیان کردیاں اعلان فرمایا فلا خوف علیہم ولا هم يحزنون۔ اے لوگ جنہ رب نو رب کہہ کے پھر ڈٹ گئے، ہلے نہیں، پھر انہاں دے قدمہ دے اندر لغزش نہیں آئی، رب کہندے نے میں اعلان کرنا لا خوف علیہم ولا هم يحزنون، انہاں دے اوپر خوف بھی کوئی نہیں ہوئے گا، کل قیامت نو غمگین بھی نہیں ہون گے، اللہ انہاں نو غم تے خوف تو بری فرما دیں گے، کنہاں نو؟ جنہ اپنے رب دی ربوبیت دا اعلان کر کے، جنہ اللہ نو رب کہہ کے پھر ڈٹ گئے، ہلے نہیں مصیبتاں تکلیفاں دی وجہ تو، انہاں اپنے رب نو چھڑیا نہیں، اپنے پیغمبر علیہ السلام نو نہیں چھڑیا۔ قرآن دا ایک اور مقام اس بات دی طرف اشارہ کر دے کہ میرے نبی دے صحابہ تے کنیاں کو تکلیفاں آئیاں، کنیاں کو مصیبتاں آئیاں، اللہ دے قرآن دا ایک اور مقام سماعت فرمانا، فرمایا ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا
تتنزل علیہم الملائکہ اللہ تخافوا ولا تحزنوا وابشروا بالجنة التي كنتم توعدون نحن اولیاؤکم فی الحیاة الدنیا وفی الآخرہ ولکم فیہا ما تشتہی انفسکم ولکم فیہا ما تدعون نزلا من غفور رحیم۔ میرا رب اعلان کرتا ہے، فرمایا او لوگ جنہ آکھیا ربنا اللہ، ساڈا رب اللہ، تہاڈا بھی ہے کہ نہیں؟ جنہ دا ہے گج کے بولو ربنا اللہ، سارے آکھو ربنا اللہ، اچھی آکھو ذرا ربنا اللہ۔ مینو لگتا ہے کہ تواڈے جو پچھلیاں دا رب کوئی اور ہے، او ساریاں دا رب کون ہے؟ جنہ دا ہے گج کے بولو ساڈا رب کون ہے؟ گج کے بولو ساڈا رب کون ہے؟ رب دا مانا پالن والا، رب دا مانا تواڈیاں پرورشاں کرن والا، رب دا مانا نشو نما کرن والا، رب دا مانا رزق دین والا، رب دا مانا کھلان والا، رب دا مانا پلان والا، رب دا مانا فصلہ اگان والا، رب دا مانا اولاداں دین والا، رب دا مانا اولاداں دے کے واپس لین والا۔ سارے آگو ربنا اللہ، ساڈا رب اللہ۔ جدو ایک گل کہہ دیتی نا ثم استقاموا، پھر بڑیاں مصیبتاں آئیاں، پھر بڑے دکھ آئے، پھر بڑیاں پریشانیاں آئیاں، پھر بڑے غم آئے، پھر بڑے پہاڑ تروڑے گئے، ظلم و ستم دی انتہا کر دیتی گئی، پر اونا لوگاں دی کردار کی، اونا دی سیرت کی ہے ثم استقاموا، اور رب دی ربوبیت اتے ڈٹ گئے، اللہ دی الوہیت اتے ڈٹ گئے، اللہ دی توحید اتے ڈٹ گئے، اونا دے قدم نہیں ہلے، اونا دے قدمات لغزش نہیں آئی، اونا دائیں بائیں توجہ نہیں کی تھی، رب نو رب کہہ کیوں دیتے ڈٹ گئے۔ تے میرا رب کہیں دے پھر میں اونا تے انعام فرمایا۔ اللہ کی انعام کیتا، فرمایا تتنزل علیہم الملائکہ، رب فرماندے نے اونا دے اتے اللہ دے فرشتے نازل ہوئے، اونا دے کول اللہ دے فرشتے آئے، تے فرشتیاں آکی اونا نو کی آکھیا اللہ تخافوا ولا تحزنوا۔ اے نبی دیو یارو، اے نبی دے صحابہ، اگر توانو اللہ دی ربوبیت دی وجہ تو تکلیف آ رہی ہے، اگر توانو اللہ دی توحید دی وجہ تو دکھ پہنچ رہنے، اگر توانو رب دی توحید دی خاطر مصیبتاں آ رہی ہیں، تسی پکے رو ڈٹ جاؤ، کسے قسم دی لغزش تواڈے قدماں چ نہیں ہونی چاہی دی۔ اسی توانو ایک خبر دین واسطے آئے ہاں کہ تسی ڈرو نا، توانو اسی بشارت دین واسطے آئے ہاں۔ اے جی قادی بشارت دین آئے ہو، وَابْشِرُوا بِالْجَنَّةِ الَّتِي كُنْتُمْ تُوعَدُونَ۔ اگر تسی اپنے رب دی توحید اتے ڈٹے رہو گے، اپنے رب دی ربوبیت اتے ڈٹے رہو گے، تے اللہ تواڈے واسطے اعلان کر دے، رب توانو بشارت دین دے کہ اللہ توانو جنت دے گا، جس جنت دا رب نے تواڈے نال وعدہ فرمایا ہے۔ تے نالی فرشتے بھی کہندے نے نحن اولیاؤکم فی الحیات الدنیا وفی الآخرہ۔ پریشان نہ ہویا جے، اسی دنیا دے اندر بھی تواڈے دوست ہاں، اسی آخرت دے اندر بھی تواڈے دوست ہوں گے۔ اور ایدو بھی اگے ایک رب دا انعام رب اعلان فرما رہے ہیں۔ اللہ او کیڑا انعام ہے؟ فرمایا نزلا من غفور الرحیم۔
اگر تسی اللہ دی ربوبیت ڈٹے رہو گے، اگر تسی اللہ دی وحدانیت ڈٹے رہو گے، اگر تسی اللہ دی توحید پر ڈٹے رہو گے، تے قیامت دا دن ہوئے گا جدوں تسی قبراں چوں اٹھا کے رب دے سامنے پیش کیتے جاؤ گے۔ اللہ فرماندے نے نزلا من غفور الرحیم، میں غفور الرحیم رب آپ تواڈیاں میزبانیاں کرانگا۔ حضرات اے رب نے میرے نبی دے صحابہ دی سیرت نو بیان فرمایا ہے، میرے نبی دے صحابہ دے کردار نو بیان کیتا ہے، انہاں دی عظمت نو بیان فرمایا ہے، انہاں دے شان نو بیان کیتا ہے کہ انہاں رب نو رب آکھیا پھر وہ ڈٹ گئے نے، ہلے نہیں، پھر وہ ڈٹ گئے نے، انہاں دے قدمہ دی اندر لغزش نہیں آئی، انہاں دے قدم نہیں ہلے، بلکہ رب دی توحید اوپر وہ ڈٹے رہے۔ اور میرے رب نے پھر انہوں نے انعام کی دیتا، رب نے انہوں دا اکرام کی کیتا، اللہ نے اعلان جنت دا بھی کر دیتا، نالے فرمایا نزلا من غفور الرحیم، تسی میری خاطر، میری توحید دی خاطر، تسی میری ربوبیت دی خاطر، میری الوہیت دی خاطر، تسی میرے دین دی خاطر، میرے اسلام دی خاطر تسی ڈٹے رہے ہو، میں رب تواڈا آپ میزبان بن جاواں گا، میں اللہ آپ تواڈیاں مہمان نوازیاں کراں گا۔ حضرات میرے نبی دے صحابہ نے کنے کو دکھ اٹھائے، کنیاں کو تکلیفاں اٹھائیاں۔ قرآن کریم دا ایک اور مقام اشارہ کر دے، اللہ دا قرآن سننا، ایک مقام تے میرے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، میرے نبی دا نام سن کے چپ کر کے نہ ریا کرو، درود پڑھیا کرو، صلی اللہ علیہ وسلم۔ اللہ دے پیغمبر کل صحابہ آئے تے آکے نہ سوال کر دینے، آندے نے اللہ دے نبی اینے دکھ سانو آ رہے نے، اینیاں مصیبتاں آ رہیاں نے، اینیاں پریشانیاں آ رہیاں نے، اینیاں آزمائشاں آ رہیاں نے، اللہ دے نبی جڑا رب نے ساڑھے نال مدد دا وعدہ کیتا ہے وہ وعدہ کدوں پورا ہوئے گا، رب دی مدد کدوں آئے گی؟ تے میرے رب نے اس مقام تے اس بات دا تذکرہ فرمایا ام حسبتم ان تدخلوا الجنہ ولما یاتکم مثل الذین خلوا من قبلکم مستهم الباساء والضراء وزلزلوا حتى يقول الرسول والذین آمنوا معه متى نصر اللہ الا ان نصر اللہ قریب۔ اینیاں تکلیفاں صحابہ اکرام نو آئیاں، اینیاں مصیبتاں آئیاں کہ صحابہ جیڑے عزم و استقلال دے پہاڑ سن، جیڑے صبر دے بہت بڑی مثال سن، اور بھی اے بات کہلتے مجبور ہو گئے اللہ دے نبی اللہ دی مدد کدوں کو آئے گی، اللہ دے نبی رب دی نصرت کدوں کو آئے گی؟ تسی اندازہ کرو ہاں کہ صحابہ بھی یہ بات کہتے مجبور ہو گئے اللہ دی مدد کدوں کو آئے گی؟ کنیاں کو مصیبتاں میرے نبی دے یارانو آئیاں ہون گیاں، کنے کو دکھ میرے پیغمبر دے دوستانو، میرے نبی دے ساتھیاں صحابانو آئے ہوں گے۔ تے میرے رب نے کی جواب دیتا، فرمایا ام حسبتم ان تدخلوا الجنہ، اے میرے نبی دیو یارو، میرے نبی دیو صحابیو، تے ساری دنیا دیو لوگو سن لو، تواڈا کی خیال ہے ان تدخلوا الجنہ کہ تسی انجی جنت چ داخل ہو جاؤ گے، ولما یاتکم مثل الذین خلوا من قبلکم، حالے تے تواڈے تے او مصیبتاں نہیں آئیاں، حالے تے تواڈے تے او آزمائشاں نہیں آئیاں، حالے تے تواڈے تے او پریشانیاں نہیں آئیاں جیڑیاں تواڈے تو پہلے لوگاں تے آ چکیاں نے، جیڑیاں آزمائشاں تواڈے تو پہلے لوگ اٹھا چکے نے، جیڑیاں تکلیفاں تواڈے تو پہلے لوگ سہ چکے نے، حالے تے تواڈے تے او دکھ نہیں آئے، او تکلیفاں نہیں آئیاں، تے تسی سمجھتے ہو کہ انجی جنت چلے جاؤ
جاؤ گے تسی آندے ہو متا نصر اللہ سن لو الا ان نصر اللہ قریب خبردار اللہ دی مدد قریب ہے رب دی مدد آنی والی ہے حضرات اے دے وچوں جڑی چیز میں تواڈے سامنے دسنا چاہنا رکھنا چاہنا میرے نبی دے صحابہ نے اللہ دی توحید دی خاطر کتنے دکھ اٹھائے کتنیاں مصیبتاں اٹھائیاں کتنیاں پریشانیاں اٹھائیاں او دا اندازہ اس آیت تو لگایا جا سکتا ہے کہ صحابہ اللہ دے نبی کو لو آ کے سوال کرتے نے متا نصر اللہ اللہ دے نبی اللہ دی مدد کدوں کو آئے گی حضرات دیتے ہی بس نہیں میرے رب نے قرآن دے کو اور مقام دے اس بات دی طرف اشارہ فرمایا ام حسبتم ان تدخلوا الجنہ ولما یعلم اللہ الذین جاہدوا منکم ویعلم الصابرین رب فرماندے نے تہاڈا کی خیال ہے تسی انجی جنت داخل ہو جاؤ گے حالے تے اللہ نے تہاڈے وچوں جڑے جہاد کرن والے نے تے جڑے صبر کرن والے نے انہاں نوں لوکاں دے سامنے ظاہر نہیں کیتا حالے تے دنیا دے سامنے رب نے جہاد کرن والیاں نوں تے صبر کرن والیاں نوں نکھار کے پیش نہیں کیتا تسی کی سمجھدے ہو کہ انجی جنت تے چلے جاؤ گے ایک اور مقام تے رب کہندا ہے ام حسبتم ان تترکو تو آڈا کی خیال ہے تسی ایمان دا دعویٰ کرن تو بعد انجی چھڑ دیتے جاؤ گے تو آڈی آزمائش نہ کیتی جائے گی تو آڈا امتحان نہ لیا جائے گا حضرات اے ساریاں آیتاں جیڑیاں میں تو آڈے سامنے پڑھیاں نے اس بات تے دلالت کر رہیاں نے کہ میرے پیغمبر دے صحابہ آزمائے گئے میرے نبی دے صحابہ نو دکھ پہنچائے گئے میرے نبی دے صحابہ نو تکلیفاں پہنچائیاں گئیاں میرے نبی دے صحابہ نو غم پہنچائے گئے میرے نبی دے صحابہ نو جان دا نقصان مال دا نقصان انہاں نو پہنچایا گیا وطن چھڑنا پیا علاقے چھڑنے پہ گھر بار چھڑنا پیا سارا کو جو انہاں نے قربان کرنا گوارا کر لیا پر اللہ دی توحید نہیں چھڑی نبی علیہ السلام دی رسالت دا دامن نہیں چھڑیا حضرات ہن ذرا تھوڑا جیا میں تے تساں اپنے وال بھی توجہ مارنی ہے کرنی ہے ساڈا کی حال ہے جنہ صحابہ دے تذکرے اسی کر دے تے سننے ہاں انہاں تے اپنیاں جاناں قربان کر دتیاں اپنیاں عزتاں آبرو قربان کر دتیاں مال قربان کر دیتے گھر بار وطن قربان کر دیتے رشتہ دار عزیز و اقارب قربان کر دیتے ماں باپ قربان کر دیتے اولاداں قربان کر دیتیاں برا پینا قربان کر دیتے پر اللہ دی توحید بھی نہیں چھڑی نبی علیہ السلام دی رسالت دا دامن بھی نہیں چھڑیا مینوں توانوں ماڑی جی تکلیف آ جائے نہ سانو رب یاد رہندا ہے نہ سانو قرآن یاد رہندا ہے نہ آمنہ دے لال دا کوئی فرمان یاد رہندا ہے نہ مینوں تینوں کوئی حدیث یاد رہندی ہے نہ تینوں مینوں کوئی سنت یاد رہندی ہے ساڈا ایمان کتھے ہے ساڈا اسلام کتھے ہے اونج تے اسی نبی علیہ السلام دے بھی عاشق ہاں اونج تے اسی نبی پاک نال بھی عشق کرن والے ہاں اونج تے اسی صحابہ دی حرمت دے پچھے نعرے بھی مارن والے ہاں اونج تے اسی صحابہ دے تذکرے بھی کرن والے ہاں پر سوچن والی گالے وے کیا صحابہ دے کردار نو بھی اساں اپنان دی کوشش کیتی ہے کیا صحابہ دی سیرت نو بھی اساں اپنان دی کوشش کیتی ہے کیا صحابہ جیسا اپنا ایمان بنان دی اساں کوشش کیتی ہے اللہ اللہ میرے نبی دے صحابہ جنہ میرے پیغمبر دے دین دی خاطر رب دی توحید دی خاطر سب کچھ قربان کر دیتا
اب دیکھو نا رب نے قرآن چونہ دا ذکر نہیں فرمایا والسابقون الاولون من المہاجرین والانصار. حضرت قرآن دی آیت متعان نال سننا اینا آیتاں وچوں میرے نبی دے صحابہ دیاں قربانیاں دی داستان نظر آئے گی. والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوهم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ. اللہ فرماندے نے والسابقون الاولون او میرے نبی دے صحابہ جڑے سبقت لے جان والے اگے ود جان والے ایمان دے اندر اگے ود جان والے اسلام دے اندر اگے ود جان والے اللہ دے دین دے اندر اگے ود جان والے من المہاجرین والانصار مہاجرین وچوں بھی تے انصار وچوں بھی. رب نے پہلا ذکر کنہ دا کیتا ہے من المہاجرین ہجرت کرن والے. اونا ہجرتاں کیتیاں کیویں ہجرتاں کیتیاں؟ سیدنا ابو بکر صدیق مکے دے مالدار تاجر نے سارا کچھ مکے چ چھڈ کے ہجرت کر کے مدینے چلے گئے. حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ مکے دے مالدار تاجر نے رب دے دین دی خاطر ہر شے چھڈ کے ہجرت کر کے چلے گئے. میرے نبی دے صحابہ نے اپنے گھر مکے دے اندر چھڑ دیتے اپنے خاندان مکے دے اندر چھڑ دیتے اپنی برادریاں مکے دے اندر چھڑ دیتیاں سکے بھرا مکے دے اندر چھڑ دیتے سکیاں اولاداں مکے دے اندر چھڑ دیتیاں کئی خاندان بیویاں مکے دے اندر چھڑ دیتیاں کئی بیویاں نے خامد مکے دے اندر چھڑ دیتے کئی اولاداں نے ماں پیو مکے دے اندر چھڑ دیتے کئی ماں پیو نے اولاداں مکے دے اندر چھڑ دیتیاں وطن چھڑ دیتا قبیلہ چھڑ دیتا برادری چھڑ دیتی خاندان چھڑ دیتا سارا کچھ چھڑ چھڑا کے اللہ دی توحید دی خاطر رب دے پیغمبر دی رسالت دی خاطر ہجرت کر کے چلے گئے. اوہ 10 ایدو وڈی قربانی اور کیڑی ہوئے گی کہ جیڑا انسان رب دی خاطر جان تو لے کے ہر چیز چھڑ کے اللہ دی راہ وچ نکل گیا. من المہاجرین والانصار. میں تے حیران ہاں انہاں زباناں تے جیڑیاں زباناں صحابہ دے اتے تنقید کر دیاں نے جیڑیاں زباناں صحابہ نو مندہ بول دیاں نے جیڑیاں زباناں صحابہ دے اوپر کیچڑ اچھال دیاں نے انہاں گندیاں زباناں نے رب دا قرآن نہیں پڑھیا نہیں سمجھیا. اگر قرآن پڑھیا ہوندہ قرآن سمجھیا ہوندہ اللہ ذوالجلال دی قسم کدیو میرے نبی دے صحابہ تے زبانہ نہ کھول دے. اوے کو میرا رب اپنے نبی دے صحابہ دے تذکرے کر دے. ایتھے کیا کیا ہے من المہاجرین والانصار والذین اتبعوهم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ. تے کدرے میرا رب اپنے نبی دے صحابہ دا تذکرہ اس انداز میں چونہ دیاں قربانیاں دا تذکرہ کرتے ہیں کہ میں کر کے فرمایا والذین آمنوا وہاجروا وجاہدوا. رب انہاں دیاں قربانیاں دا تذکرہ کر رہے ہیں. میرے نبی دے صحابہ نے قربانیاں کمیں کر کے دیتیاں؟ فرمایا والذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ والذین آووا ونصروا اولئک هم المؤمنون حقا لهم مغفرۃ ورزق کریم. فرمایا او لوگ جڑے ایمان لے آئے ایمان لے آن تو بعد پھر کی کیتا حلوے کھا دے ایمان لے آن تو بعد کھیران کھا دیاں ہیں. اسی بھی ایمان لے آندہ ہے نا جتوں لبے کھان نو کھا جانے ہیں نہیں ویندے حلال نہیں ویندے حرام نہیں ویندے جائز نہیں ویندے نجائز نہیں ویندے سنت نہیں ویندے بدعت نہیں ویندے شریعت نہیں ویندے اسلام نہیں ویندے قرآن نہیں ویندے میرے نبی دا فرمان.
آندے نے کھان نو لبا جی کھاؤ حلال جناب حلال سارا کچھ کھا لو، پر میرے نبی دے صحابہ انہاں دا کردار کیسا ہے، انہاں کیویں اپنے دین واسطے قربانیاں کیویں دتیاں نے؟ رب نے تذکرہ کیتا ہے والذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ، جنہ ایمان لے آندا، ایمان لے آ کے پھر جدوں اپنا گھر بار وطن علاقہ برادری خاندان رشتہ دار عزیز و اقارب اللہ دے دین واسطے چھڑنے پہ ہاجروا نہ ہجرتاں کر لیاں، چھڑ دیتا سارا کچھ، پر اللہ دا دین نہیں چھڑیا، چھڑ دیتا سارا کچھ، میرے نبی دی سنت نہیں چھڑی، چھڑ دیتا سارا کچھ، رب دی توحید نہیں چھڑی، چھڑ دیتا سارا کچھ، اللہ دا دین نہیں چھڑیا، اسلام نہیں چھڑیا، وَجَاهَدُوا فِي سَبِيلِ اللَّهِ، اگر رب نے آکھے اپنی جانا قربان کرو، کترے بدر وچ قربان کر دے نظر آمدے نے، کترے احد وچ قربان کر دے نظر آمدے نے، کترے جناب میرے پیغمبر دے صحابہ خیبر وچ جانا قربان کر دے نظر آمدے نے، کترے میرے نبی دے صحابہ کسے جنگ وچ کترے کسے جنگ وچ اپنی جانا قربان کر دے نظر آمدے نے، میرے رب نے انہاں دا تذکرہ ایسے لئی تے اس انداز وچ فرمایا ہے ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ یقاتلون فی سبیل اللہ فیقتلون ویقتلون وعدا علیہ حقا فی التوراۃ والانجیل والقرآن۔ اللہ فرماتے ہیں میں اپنے نبی دے یاران سودا کر لیا ہے، میں انہاں دے نال ایک تجارت کر لئی ہے۔ اللہ کیڑی تجارت کی تھی ہے؟ میں آکھیا تسی انج کرو مینوں اپنا آپ دے دیو، میں بدلے چ جنت دے دیواں گا۔ اللہ پھر انہاں کی کیتا؟ فرمایا یقاتلون فی سبیل اللہ فیقتلون ویقتلون، پھر انہاں میدان جنگ دے اندر چھلانگا مار دیتیاں، انہاں کافرانو قتل کیتا، اپنیاں جانا قربان کیتیاں، میری توحید دی خاطر، میرے نبی دی رسالت دی خاطر، میرے نبی دی ختم نبوت دی خاطر، دین اسلام دے غلبے دی خاطر، انہاں اپنے بچے کو آلے، انہاں اپنے گردنہ دے چھڑیاں چلوا لیاں، تیر کھا لے، نیدے کھا لے، تلواراں اپنے اوپر چلوا لیاں، اپنیاں جانا قربان کر دیتیاں، پر انہاں اللہ دے دین دی کانڈ نہیں لگن دیتی، رب دے دین نو غالب رکھے ہے، اللہ دی توحید نو غالب رکھے ہے، نبی دی رسالت نو غالب رکھے ہے۔ اے نہیں میرے نبی دے صحابہ جنہ ہر چیز دی قربانی دیتی، تو جیڑا کوئی چیز سوچ سکنا ہے سوچ لے، میں تینوں دساں اللہ دی قسم میرے نبی دے صحابہ نے ہر شے دی قربانی دیتی۔ دیکھو نا سیرت دیاں کتاباں چ واقعات موجود نے، میرے تے تواڈے پیغمبر جناب محمد، آکھو ذرا سارے گج کے صلی اللہ علیہ وسلم، اے تذکرہ سنان دا والا کی مقصد ہے توانو؟ صرف کسے کہانیاں سنانا مقصود نہیں، واقعات سنانا مقصود نہیں، بلکہ اس بات دی طرف رغبت دلانا مقصود ہے۔ لوگو جی میں میرے نبی دے صحابہ رب دے دین اتے ڈٹ کے، آج سانوں بھی ضرورت ہے کہ اسی اللہ دے دین تے ڈٹ جائیے۔ کیوں جی ڈٹاں گے انشاءاللہ؟ ویہ لو دوں بندیاں نہیں ہاتھ کھڑے کیتے ہیں، باقی سارے تھلے ہی رکھے ہیں، یہ آندے نے اور مولوی سانوں مرواؤ ہوئے اوہ مرنا اپنے وقت نال جے، منو یہ دسو کوئی اوکھی بھاری آ جاندی ہے، دین چھڑو گے؟ چھڑو گے؟ توحید چھڑو گے؟ اسلام چھڑو گے؟ ویہ لیا جے سویرے پاویں بریانی دی دے گا تسی کو کوئی گل نہیں مولوی دی خیر ہے، اے کھا لئیے شامی پھر پکے ہو جائیں گے۔ اوہ حلویاں پچھے دین نہیں چھڑی دا، چولاں پچھے دین نہیں چھڑی دا، پیسے پچھے دین نہیں چھڑی دا، پارٹی پچھے دین نہیں چھڑی دا، سیاست پچھے دین نہیں چھڑی دا، تڑے پچھے دین نہیں چھڑی دا۔ دین اللہ دے قرآن دا نام ہے، آمینہ دے لال دے فرمان دا نام ہے،
ہر صورت دے اندر سولی تے بھی چڑھا دیتے جاؤ، اوتھے بھی رب دی توحید دا اعلان کرو، نبی دی رسالت دا للکارا پاؤ۔ اے ہے میرے نبی دے صحابہ دا کردار، میرے نبی دے صحابہ دی سیرت، کنیاں کو قربانیاں دیتیاں نے۔ بڑا مشہور واقعہ ہے، اکثر خدا باق لو تسی سن دے رہندے ہو، میں صرف اشارہ کر کے توانوں یاد دیا نہیں کروانا چاہنا۔ میرے پیغمبر علیہ السلام دے ابتدائی دور دی اندر، مکے دی زندگی دی اندر جڑے لوگ اسلام جنہ قبول کیتا، جڑے مسلمان ہوئے، انہاں وچوں 3 نام بڑے مشہور نے۔ ایک حضرت یاسر، کہو کی آکھنے والا سارے کہو رضی اللہ ہو، اچھی آکھو رضی اللہ ہو، اور لوکانوں صحابہ دا نام سن کے پیڑ پیندی ہے، تسی اچھی آکھو رضی اللہ ہو تعالی عنہ۔ دوجے عمار، انہاں دے بیٹے، کہو رضی اللہ ہو تعالی عنہ۔ ایک انہاں دی عمار دی والدہ سمیہ، کہو رضی اللہ ہو تعالی عنہ۔ میرے پیغمبر علیہ السلام گزر دینے، عمار نو بنے ہے مشرکین مکہ نے رسیاں دے نال، یاسر نو بنے ہے مشرکین مکہ نے رسیاں دے نال، سمیہ نو بنے ہے اور تکلیفاں پہنچا رہنے، کوڑے مار رہنے، حتیٰ کہ میں ایک حدیث پڑھے ہے حضرت عمار رضی اللہ تعالی عنہ نو اگ نال جلان دے پروگرام بنا رہنے، انہاں دے جسم نو اگ لگام دی کوشش کر رہنے، اگ لگائی جا رہی ہے۔ حضرت یاسر جڑے کے بزرگ نے، بڑھے نے، انہاں دے کوڑے برسائے جا رہے نے۔ حضرت سمیہ جڑی کی ضعیف العمر عورت ہے، انہوں ماریا جا رہے ہیں، پر انہاں دے زبان تے ایک کوئی اعلان ہے، اللہ دی توحید دا اعلان ہے، میرے نبی دی رسالت دا اعلان ہے۔ تے میرے پیغمبر علیہ السلام کولو لنگ دینے نا، تے آپ فرمان دینے اسبرو آل یاسر فإن موعدکم الجنہ، اسبرو آل یاسر فإن موعدکم الجنہ۔ اے آل یاسر صبر کرو، اللہ نے تواڈے نال جنت دا وعدہ فرمایا ہے۔ اے آل یاسر صبر کرو، اللہ توانو دے بدلے دے اندر جنت دے گا۔ حضرت یاسر رضی اللہ تعالیٰ عنہ مشرکان دیاں تکلیفاں سہندے سہندے جامِ شہادت نوش کر گئے، پر اللہ دا دین نہیں جے چھڑیا، میرے نبی دی رسالت نہیں جے چھڑی۔ حضرت سمیہ رضی اللہ تعالیٰ عنہ، اس ظالم ابو جہل نے انہاں دی شرمگاہ دے اندر نیزہ تے برچھی ماریا، انہاں نو شہید کر دیتا، انہاں اپنیاں عزتاں قربان کر دیتیاں، اپنی جان قربان کر دیتی، پر اللہ دی توحید نہیں چھڑی، نبی پاک دی رسالت نہیں جے چھڑی، اللہ دے پیغمبر علیہ السلام دا فرمان نہیں چھڑیا، رب دا قرآن نہیں چھڑیا۔ اور میرے دوستو، اے اسلام دے پہلے شہید، پہلے قربانیاں دین والے، اے نہ اپنیاں جاناں قربان کر لیاں، اے نہ اپنے آپنو ذبح کروا لیا، اپنیاں عزتاں آبرو تاتے لگوا لئی، لیکن اللہ دی توحید نہیں چھڑی۔ اور میرے پیغمبر خوشخبریاں دے رہنے، اسبرو آل یاسر فإن موعدکم الجنہ، صبر کرو، اللہ توانو دے بدلے جنت دے گا۔ اور میرے دوستو، ساڑھے بھی ہمت ہے کہ اسی اللہ دے دین دی خاطر برچیاں کھا سکنے؟ کیا ساڑھے جینا کو جذبہ ہے؟ اسی ایڈے کو پکے مسلمان ہاں کہ اگر رب دی توحید دی خاطر سانو جیلان جانا پوے، سانو مارا کھانیاں پہن، کیا اسی برداشت کر لانگے؟ اللہ کرے انج دی کوئی صورت بن جائے، وگرنہ حالت اے وے شادی تو بعد اگر سال تک بچہ نہ ہوئے تے ساڑیاں ماما پہنا نوہاں نو لے کے درباراں تے ٹور پیندیاں نے، کدی کسے کول توید کرا، کدی کسے کول تاگا کرا، کدی کسے کول کوئی شے کرا، کدی کسے کول جناب دم پھوک مروا، مولوی جی اے بچہ نہیں ہوندا پہ توید دے دیو، تاگا بن دیو۔ ایڈے کمزور ساڑے عقیدے، اتنے کمزور ساڑے عقائد، اتنے کمزور ساڑے نظریات کہ اگر 1 سال بچہ نہیں ہویا تے اساں اللہ دا در چھڑ کے غیران دے در تے ٹکرا مارنیاں شروع کر دیتیاں، کدی کسے کو توید رہندے پھرنے ہیں، کدی تاگے کراندے پھرنے ہیں، کدی پھوکا مرواندے پھرنے ہیں۔ اور میرے دوستو آؤ، میرے نبی دے صحابہ دا کردار سن کے آج
عقیدہ بناؤ کہ جو مرضی ہو جائے اساں شرک کرنا، گج کے بولو شرک کرنا، رب دی توحید دا دامن نہیں چھڑنا، نبی علیہ السلام دی سنت نہیں چھڑنی، اللہ دی وحدانیت نہیں چھڑنی۔ اور حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ دا واقعہ کنوں نہیں پتا، بچہ جاند ہے کہ حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ نے جدو اسلام قبول کی تھا تے اینا دا جڑا سردار امیہ ایک ہی کرتے تپ دی ریح دے اوپر حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ نو لٹاند ہے، اتے سینے دے بھاری پتھر رکھ دیند ہے اور مارنا شروع کر دیند ہے۔ حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ نیچے تپ دی ریح تے او دی گرمائش ہے، اوپر تپ دا ہویا پتھر رکھ دیتا جاند ہے، کوڑے برس رہنے جدو اے ظالم مار مار کے تھک جاند ہے تے بلال دے منہ دے قریب کن کر کے سنن دی کوشش کرد ہے کہ بلال کی جواب دیند ہے، کیا اپنے نظریے تو ہٹ دے کہ نہیں، اپنے عقیدے تو ہٹ دے کہ نہیں، پر حضرت بلال دی زبان وچو ایک کوئی لفظ ہے، کی والا احد، کی لفظ ہے، سارے بولو کی لفظ ہے، اللہ ایک کوئی ہے، اللہ بولو، سارے بولو اللہ۔ حضرت بلال نے ماراں کھا لیاں، جدو دا وس نہ چلے گلے چ رسا پا کے منڈیاں نو دے چھڑے، او مکے دیاں گلیاں چ کسیڑ دے پھرن تے حضرت بلال دی زبان تو ایک کوئی لفظ ہے احد، احد کہ لوگوں رب ایک کوئی ہے، اللہ ایک کوئی ہے۔ حضرت بلال رضی اللہ عنہ نے ماراں کھاتیاں، تکلیفاں اٹھائیاں، اس ظالم نے مار مار کے اپنیاں ساریاں خواہشات مارندیاں پوریاں کر لیاں، پر حضرت بلال نو توحید تو نہ ہٹا سکیا، اسلام تو نہ ہٹا سکیا، میرے نبی دے دین تو نہ ہٹا سکیا۔ حضرات میں کیڑا واقعہ تواڈے سامنے رکھاں، میرے نبی دے صحابہ نے کنیاں کو قربانیاں دیتیاں نے۔ ویکھو نا اللہ دے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا ایک صحابی ہے حضرت خباب، کہو رضی اللہ ہو، اچھی آنکھو ذرا اچھی، رضی اللہ ہو تعالی عنہ۔ ایک دن حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دے دربار دے اندر، اونا دے حکومت دے دور دار، اونا دے خلافت دے دور دے اندر اونا دے کول بیٹھے نے تے تذکرہ ہو گیا کہ کنے اسلام واسطے زیادہ قربانیاں دیتیاں نے، کنے اسلام واسطے زیادہ ماراں کھا دیاں نے، کنے اسلام واسطے زیادہ تکلیفاں برداشت کیتیاں نے۔ تے حضرت خباب رضی اللہ تعالی عنہ نے نا اپنی کمر تو کپڑا ہٹایا تے حضرت عمر نو فرمان لگے ذرا ویکھو ہاں میری کمر، تے کمر نو ویکھیا تے کمر دے اندر گڑے بنے نے، جگہ جگہ تو سفیدی نظر آ رہی ہے، جویں اب پھل بیری نہیں ہو جاندی، جگہ جگہ تو جسم سفید ہو جاندہ ہے، جگہ جگہ تو سفیدی نظر آ رہی ہے، کمر دے اندر گڑے بنے نے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ نے پوچھیا خباب ایک ہی معاملہ ہے؟ فرمان لگے امیر المومنین جدو میں مسلمان ہویا تے میرے لگ دیاں لگاندیاں نے، میرے مالکہ نے جنہ دے کول میں کم کرنا سا اونا میں نو تکلیف اس طرح دینی شروع کی تھی، او آگ جلاندے، کوئلے جلاندے، کوئلے جلا کے تے اوپر میں نو سدھا لٹا دیں دے تے اوپر میرے پاری پتھر رکھ دیں دے تاکہ میں ہل نہ سکا، میرے جسم دی چربی پگل کے تے کوئلے بوجھ جاندے، میرے جسم دی چربی پگل کے آگ دے کوئلے ٹھنڈے ہو جاندے، ایک کوئلے بل کے میری کمر سڑ کے یہ دے اندر گڑے بن چکے نے، جگہ جگہ تو چربی نکل آئی ہے، جلد پر رہی نہیں۔ حضرات او لوگ نے جنہ میرے پیغمبر دے دین دی خاطر قربانیاں دیتیاں، اپنی جان دیاں بھی قربانیاں دیتیاں، اپنے مالنا دیاں بھی قربانیاں دیتیاں، میرے پیغمبر علیہ السلام دے دین دی خاطر عزت و آبرو دیاں بھی قربانیاں دیتیاں، کوئی چیز نہیں چھڑی۔ اگر چھڑے ہے کفر چھڑے ہے، اگر چھڑے ہے شرک چھڑے ہے، اسلام دی خاطر سب کچھ قربان کر دیتا ہے، پر اللہ دی توحید دے آنچ نہیں ہون دیتی، میرے نبی دی رسالت دا دامن نہیں چھٹن دیتا۔ کون میرے نبی دے صحابہ رضی اللہ تعالی عنہم اجمعین؟ ایک صحابی میرے پیغمبر علیہ السلام دے مسلمان ہو گئے، انہ دا نام ہے عبداللہ ذوالبجادین، دو چادراں والا، دو ٹاکیاں والا،
دو کپڑیاں والا مسلمان ہو گئے تے مسلمان ہون تو بعد نا انہاں دے اے یتیم سن تے اپنے چاچے دی زیر کفالت چاچے دی زیر پرورش سن چاچا بڑا امیر آدمی سی تے چاچے دی زیر پرورش ہون دی وجہ تو عبداللہ بھی جناب بڑے ٹھاٹ باٹ سن اچھا کھانا پینا اچھا لباس اچھا رہن سہن پر جدوں اللہ نے توحید دی سمجھ عطا فرما دی تھی مسلمان ہو گئے تے چاچے نے انہاں کولوں ساریاں نعمتاں کھو لیاں ساریاں آسائشاں واپس لے لیاں ساریاں سہولتاں واپس لے لیاں تے اے چاچے نے نا حتیٰ کہ جسم تو لباس بھی اتروا لیا کہنے لگا اے لباس بھی تو میری کمائی دا پہنے ہیں اے بھی اتار دے لباس بھی اتروا لیا حضرت عبداللہ اے بالکل جسم تو ننگے نے تے اے رات دا ٹائم ہے اپنی ماں دے دروازے تے اوندے نے پہلا چاچے دے کول رہائش پذیر نے جدو چاچے نے کر دیتا نہ کروں اپنی ماں دے کر اوندے نے تے ماں دے کر دے دروازے دی دستک دی تھی تے ماں نو کہنے لگے ماں میں انج کر کے محمد دا کلمہ پڑھ لیا صلی اللہ علیہ وسلم میں اللہ دے نبی دا کلمہ پڑھ لیا تے چاچے نے مینوں کروں کر دیتا ہے اماں انہیں میرے کولوں لباس بھی کھو لیا ہے میں جسم بالکل میرا ننگ ہے مینوں تو کوئی کپڑا دے دے ماں نے بھی دروازہ بند کر دیتا ہے یہ تو محمد دا دین قبول کر لیا تے میرے وال بھی نہ آمی آکھن لگے چل ماں انج کر مینوں کوئی کپڑا دے دے میں اپنے جسم نو ٹک لواں میں بالکل ننگا ماں تاکہ میں جسم نو ٹک کے تے میں مدینے پہنچ جاں اپنے پیغمبر علیہ السلام کو پہنچ جاں اور ماں سی ماں دا دل پسیج گیا انہیں ایک کمبل نما کپڑا چھوڑ دیتا انہوں نے دو حصے تقسیم کیتا ایک لک بن لیا ایک کتے لپیٹ لیا تے سفر در سفر کردے مدینے جو پہنچ گئے حضرات میں دسنا کی جانا میرے نبی دے صحابہ نے اللہ دی توحید دی خاطر اپنے تن دے کپڑے بھی قربان کر دیتے رب دی توحید دی خاطر اپنے پیران دیاں جتیاں بھی انہاں کولو کھولیاں گئیاں رب دے دین دی خاطر سر دیاں پگڑیاں بھی کھولیاں گئیاں رب دے دین دی خاطر جسم دے تو ہر قسم دے کپڑے چھین لے گئے کھان پین انہاں کولو چھین لیا گیا انہاں نے سب کچھ اللہ دی راج قربان کرنا تسلیم کر لیا پر اللہ دی توحید جو فرق نہیں ہون دیتا نبی دی رسالت جو فرق نہیں ہون دیتا حضرت ام سلمہ کہو رضی اللہ تعالی عنہ جیڑی بعد میرے پیغمبر علیہ السلام دی بیوی بن گئیاں اے مکے دی اندر نے اینا دا خامد ابو سلمہ اینا دے بیٹے دا نام ہے سلمہ مسلمان ہو گئے دو میں میاں بیوی تے مسلمان ہو کے ہجرت کر کے مدینے جان لگے نا تے جدوں اس سواری تے بیٹھے نے حضرت ابو سلمہ نے نکیل پکڑی ہے سواری ٹور پئیے تے جیڑی بی بی دے پچھلے نے نا او آگئے تے او آگے کہنے لگے تو اگر جانا ہے ابو سلمہ تے کلہ ہی جا اے ساڑی کڑی ام سلمہ آسا نہیں جان دینی انہوں آسا رکھ لینا ام سلمہ نو اونا سواری تو اتار لیا ابو سلمہ رضی اللہ تعالی عنہ اینا دے پچھلے بھی آگئے او آگے کہنے لگے جناب جے تو جانا ہے تے کلہ ہی جا اے سلمہ ساڑی نسل ہے انہوں نہیں آسا جان دینا پتر اونا کھو لیا بیوی سوریاں کھو لئی ابو سلمہ کلہ مدینہ روانہ ہو گیا اور تم آج بیوی بچے چھڑنے دبئی جان واسطے پیسے کمانے نے تو آج بیوی بچے چھڑنے سعودیہ جان واسطے پیسے کمانے نے تو آج بیوی بچے چھڑنے انگلینڈ جان واسطے پیسے کمانے نے تو آج بیوی بچے چھڑنے جناب امریکہ جان واسطے پیسے کمانے نے میرے نبی دے صحابہ نے جنہ بیوی بچے چھڑے رب دی توحید دی خاطر نبی دی رسالت دی خاطر حضرت ام سلمہ فرما دیا نے ابو سلمہ مدینے ٹور گئے سلمہ پتر او سورے میرے لے گئے تے مینو میرے پیکے لے گئے تے فرما دیا نے کوئی سال کو دا ویلا انجی گزر گیا سویرے سورج چڑھنا
تے میں باہر میدان جا کے بہ جانا، نالے انتظار کرنا تے نالے روندیاں رہنا۔ کوئی سال کدا وقت لنگیا نا تے میرے پچھلیاں نو ترس آ گیا کہ اے ساڈی کڑی رو رو کے مر چلی ہے، چلو اینو مدینے بھیج چھڑو۔ انہاں کیا جے تو جانا چاہنی ہے خامند کول ٹر جا۔ اوتلوں ابو سلمہ دے پچھلیاں نو پتہ لگا کہ ام سلمہ نو بھیجن لگے نے، انہاں بھی کیا چل پتر بھی اپنا نال لے جا۔ سال پورا جدائی رہی، بیٹا ماں نو نہیں مل سکیا، ماں بیٹے نو نہیں مل سکی، باپ پتر نو نہیں مل سکیا، پتر باپ نو نہیں مل سکیا، بیوی خامد نو نہیں مل سکی، خامد بیوی نو نہیں مل سکیا۔ پورا سال جدائی رہی، اور منو دسو کدی خاطر، دسو بول دے نہیں ہو کدی خاطر، گج کے بولو ہم والا تو انو شرم ہوندی ہے بولن لگے، اللہ دے دین دی خاطر۔ میں نو دس میں تو اللہ دے دین دی خاطر کی قربان کر رہے ہیں؟ ساڈا نظریہ کتنا کو مضبوط ہے؟ ساڈا تے نظریہ ہے جدا بنیا جنہیں لایا گلی او دنالی ٹور چلی، جنہیں کوئی پھول مخانے وخائے لو جناب اسی تو آٹے ہی ہیں، نعرے تو آٹے ہی ماران گے، تو آٹے پیچھے ٹوران گے، بلے بلے حضرت کیا بات ہے۔ میرے نبی دے صحابہ دا ایمان اتنا مضبوط، بیوی چھڑ دیتی، بچہ چھڑ دیتا، رب دا دین نہیں چھڑیا، اللہ دا دین نہیں چھڑیا، اللہ دے پیغمبر دی رسالت نہیں چھڑی، رب دی توحید نہیں چھڑی۔ اللہ اللہ، میرے پیغمبر علیہ السلام دے صحابہ نے کنیا کو قربانی، حضرت ابو بکر صدیق کہو رضی اللہ تعالیٰ عنہ۔ اسلام قبول سب تو پہلے ساڈا ایمان ہے اہل سنت والجماعت دا مرداں جو سب تو پہلے اسلام قبول کیتا ہے کن نے کیتا ہے؟ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے۔ سب تو پہلے اللہ دے دین دی تبلیغ کرن واسطے اگر مکے دے اندر مار بھی کھاتی ہے تو ابو بکر صدیق رضی اللہ عنہ نے کھاتی ہے۔ ایک دن آدھن اللہ دے نبی میرا جی کرتا ہے کہ میں مکے دے اندر بیت اللہ دے وچ کھلو کے نا رب دی توحید دا اعلان کرا۔ نبی پاک فرماندے نے ابو بکر حالے اسی کمزور ہاں، حالے اے مناسب نہیں، اے اگر کام کران گے تے ٹوٹ کے پہ جان گے، مارن گے، تکلیف پہنچان گے۔ اللہ دے نبی دل کرتا ہے اللہ دے توحید دا اعلان ہن سرے عام کرنا چاہیے۔ میرے پیغمبر علیہ السلام نال گئے، ابو بکر نال گئے رضی اللہ تعالیٰ عنہ، اور میرے نبی دے دیگر جڑے صحابہ نے او بیت اللہ دے گرد و نواح دے اندر مختلف جگہ تے بیٹھ گئے، مکے والے بھی موجود نے تے اللہ دے پیغمبر بھی بیٹھے نے تے حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ قام خطیباً کھڑے ہو کے خطبہ دے لگ پہ تے خطبہ دے اپنے مکے والے انو آندے نے اعلان کر دینے لوگو اللہ ایک نو تسلیم کر لو، اشہدو اللہ الہ الا اللہ پڑھ لو، اشہدو ان محمد رسول اللہ پڑھ لو۔ رب دی توحید دی دعوت دی تھی، جدوں اللہ دی توحید دی دعوت دی تھی مکے والے حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ تے ٹوٹ پہ حضرت ابو بکر نو مارنا شروع کر دیتا، اینا کو ماریا کہ مار کھاندے کھاندے حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ نو بے ہوش ہو جاندے نے، جسم دے اندر کوئی حرکت و حس نہیں، بے ہوشی تاری ہے۔ انہاں دے قبیلے والیاں نے اگے ود کے حضرت ابو بکر نو چھڑایا مشرکاں کولوں تے حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ نو اٹھا کے گھر دے اندر لے آندا، چار پائی دے اوپر لٹا دیتا گیا۔ حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ نو ہوش چلے ہوندیاں کوششاں کیتیاں گئیاں، پر اینی کو مار مشرکہ نے ماری ہے کہ حضرت ابو بکر نو ہوش ہی نہیں آ رہا۔ وقت گزردہ جا رہے ہیں، حتیٰ کہ قبیلے والیاں نے مکے دے اندر بیت اللہ جا کے اعلان کر دیتا اگر ابو بکر نو کچھ ہو گیا کہ ابو بکر اگر فوت ہو گئے اسی فلانا فلانا سردار دے بدلے چ مارا گے، اسی بدلہ لواں گے۔ اس حد تک بات پہنچ چکی ہے اور قبیلے والے موجود نے۔ شام دا وقت قریب ہو گیا ہے، حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ نو ہوش آیا، سارے
قبیلے دے لوگ قریب آ گئے تے قریب آ کے حال چال پوچھن لگے تے حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ اگوں ایک کوئی سوال کرتے نے ما فعل رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور مینوں چھڈو مینوں دسو میرے نبی دا کی حال ہے قبیلے والے آندے نے جدے پیچھے اینی مار کھا دیا جدے پیچھے اینا زخمی ہویا ہے منہ تیرا انہاں مار مار کے زخمی کر چھڑے ہے جسم تیرے ہوتے انہیں انہاں زخم پائے نے تے جدو تینو ہوش شام نو اگر سارے دن تو بعد آئی گئی ہے تے پھر او دا ہی نام لے رہے ہیں پھر او دے بارے ہی پوچھ رہے ہیں او گلاں کرتے نے تے حضرت ابو بکر بار بار ہی پوچھی آمدے نے دسو میرے نبی دا کی حال ہے اللہ دے نبی کس حال دے اندر نے حتیٰ کہ او قبیلے والے غصے وچ آ کے انہوں نے حضرت ابو بکر دی ماں نو آکھیا اینو دودھ شد پلا دے گرم کر کے اسی ٹور چلے ہاں یہ تو اینے او دا ہی نام پرت پرت لینا سانو اے دے پیچھے لڑائیاں لڑن دی کی لوڑ ہے قبیلے والے چلے گئے ایک بی بی ام جمیل ہے اے بھی آ گئی ہے اللہ دے پیغمبر علیہ السلام دی اے بھی صحابی ہے تے اینو کولو سوال کرتے نے دس میرے نبی دا کی حال ہے تے نبی پاک کتھے نے انہیں دسیا کہ دار ارقم دے اندر نے ٹھیک ٹھاک نے صحیح سلامت نے ماں کہندی ہے پترا میں دودھ گرم کر کے لے آندہ ہے دودھ پی لے تیرے زخم تازہ نے ذرا تھوڑی جی ہمت جسم میں آ جائے گی طاقت آ جائے گی تے حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اماں مینو دودھ نہ پلا مینو کھان نو نہ دے مینو پین نو نہ دے مینو اٹھا کے اللہ دے نبی کو لے جا اے ماں ہے نا ماں ہے اے پھر اشرار کر دیئے پترا دودھ دے پی لے اللہ دے نبی کو بھی لگے جاؤں گے پہلا کچھ کھاتے پیتے لے حضرت ابو بکر فرماندے نے اماں اللہ دی قسم جب تک میں نبی پاک دا چہرہ نہ ویکھ لواں میں کچھ کھاواں گا بھی نہیں تے پیواں گا بھی نہیں حتیٰ کہ انہاں کچھ نیرہ پہن دا انتظار کی تھا جدوں کو نیرہ پہ گیا اے دوویں بیبیاں نے حضرت ابو بکر صدیق نو نال لیا دار ارقم وچ پہنچے میرے پیغمبر نہ ملاقات ہوئی میرے نبی نے حضرت ابو بکر نو باواں چ لے لیا اللہ دے نبی بھی رو رہے نے ابو بکر بھی رو رہے نے صحابہ بھی رو رہے نے اور لوگوں میں دسنا کی جانا میرے ابو بکر صدیق نے اپنے آپنو لہو لوہان کروا لیا ہے پر اپنے منہ دے اندر اس وقت تک نہ پانی جان دیتا ہے نہ دودھ دا کوٹ جان دیتا ہے جب تک میرے پیغمبر دا دیدار نہیں کر لیا اینی محبت ہے میرے نبی دے نال ابو بکر نو اور ذرا مینوں تینوں بھی غور کر کے سانو بھی اینا پیار ہے نبی پاک نال کہ آسی بھی اللہ دے نبی دے پیچھے اپنا تن من تن اپنی عزت آبرو پیسہ اپنی آسائش سہولتاں اپنے جناب پروگرام اپنے سارے ارادے کیا قربان کر سکنے ہیں حضرات ساری بات دا خلاصہ اے ہے کامیابی او دو ہے جدوں ساڑھے دل وچے جذبہ ہوئے کہ اساں اللہ دے دین واسطے سب کچھ قربان کرنا ہے کہو انشاءاللہ کیوں جی جذبہ ہے انشاءاللہ ہے جذبہ پھر ختم نبوت واسطے اگر قربانیاں دینیاں پئیاں تے دیو گے اللہ دے دین دے غلبے واسطے قربانیاں دینیاں پئیاں تے دیو گے دسو میرے پیغمبر دی رسالت واسطے قربانیاں دینیاں پئیاں تے دیو گے اللہ دی توحید دی خاطر قربانیاں دینیاں پئیاں تے دیو گے آج لوگ کی پریشان ہوندے نے مولوی جی میرا بیاہ ہویا ہے تے میرے سورے جڑے نے او انجدے نے او فلانے نے ٹھنگنے نے او کی کراں پھر میں تے ہن ایتھے اے ہی ہے قربانی مانگدا ہے دین قربانی مانگدا ہے اسلام قربانی مانگدا ہے ہن اسلام نے ویکھنا ہے وے تینو نبی پاک نال پیار زیادہ ہے کہ سوریاں نال پیار زیادہ ہے نبی پاک نال پیار زیادہ ہے کہ دنیا دے لوکاں نال پیار زیادہ ہے نبی پاک نال پیار زیادہ ہے کہ برادری نال پیار زیادہ ہے نبی پاک نال پیار زیادہ ہے کہ خاندان نال پیار زیادہ ہے اور رب نے قرآن اعلان نہیں کیتا فرمایا کل ان کان آباؤکم
وأبناؤكم وإخوانكم وأزواجكم وعشيرتكم وأموال اقترفتموها وتجارة تخشون كسادها ومساكن ترضونها أحب إليكم من الله ورسوله وجهاد في سبيله فتربصوا حتى يأتي الله بأمره والله لا يهدي القوم الفاسقين۔ اللہ فرماتے ہیں اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونیا انہاں نو اعلان کر کے دس دیو اگر تواڈے ماں باپ اگر تواڈیاں اولاداں اگر تواڈے بہناں بھائی اگر تواڈیاں بیویاں اور بیبیوں اگر تواڈے خامند اگر تواڈا قبیلہ تے برادری اگر تواڈیاں تجارتاں تواڈیاں دکاناں فیکٹریاں کارخانے تواڈے بنگلے تواڈے مکان اگر اے ساریاں چیزاں توانو اللہ نالوں تے او دے رسول نالوں اور اللہ دی راہ دے اندر جہاد کرن نالوں اگر توانو اینا چیزاں نال زیادہ محبت ہے یعنی اللہ دی نسبت دنیا نال زیادہ پیار ہے رسول اللہ دی نسبت دنیا نال زیادہ محبت ہے جہاد فی سبیل اللہ دی نسبت دنیا نال زیادہ محبت ہے فتربصوا حتی یاتی اللہ بامرہ پھر انتظار کرو کہ اللہ دا عذاب کدوں کو نازل ہوتا ہے۔ اے آج ساڑھے تے جڑیاں مشکلات تے مصیبتہ تے پریشانیاں بنیاں نے اے دے جڑے اسباب نے انہاں چو ایک سباب بے نہیں کہ اسی دنیا دی خاطر قرآن تے حدیث چھڑ دے نیا پر قرآن حدیث دی خاطر دنیا نو چھڑن واسطے تیار نہیں پر میرے نبی دے صحابہ جنہ اللہ تو دے رسول دی خاطر سب کو چھڑ دیتا اس لئے تے ساڑھے وڈے بھی کہیں دے گانے اور اسی بھی کہیں نیا شاگردی جنہ نے پیارے دی کیتی اور شاگردی جنہ نے پیارے دی کیتی عمر ساری اندر نظارے تے بیتی نظارے تے بیتی اشارے تے بیتی نبی دے پیارے دیوارے تبیتی نبی دیاں فوجاں کتاراں دے ساتھی اور نبی دیاں فوجاں کتاراں دے ساتھی سفر حضر تے غاراں دے ساتھی اور لیلاں دے ساتھی نہاراں دے ساتھی اور زندگی دے ساتھی مزاراں دے ساتھی دے ساڑھا کی دور نظریہ کی ہے نبی دے صحابانوں جو مندہ سنا سی اور نبی دے صحابانوں جو مندہ سنا سی اللہ دی قسم و جہنم نو جاسی اللہ مینو تو انو صحابہ کرام دے نقش قدم تے چل دیا رب دی توحید نبی پاک دی رسالت ختم نبوت اور اللہ دے دین نو اور قرآن و سنت نو منن دی توفیق عطا فرمائے سبحان ربک رب العزت اما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین